آپ کھڈاؤندیاں نے وقت نماز دے سامنے نو بٹھاؤندیاں نے پاک شہزادیاں اس نو آپ کھڈاؤندیاں نے وقت نماز دے سامنے نو بٹھاؤندیاں نے سیدہ تے احسان مولا غازیے اینا دی پہچان مولا غازیے بلند سلام یہ بات مان لیجئے تکرار کے بغیر محشر نہ ہوگا 12ویں سرکار کے بغیر مہدی سجائیں گے وہاں عباس قائل کعبہ بنا ہے اس لیے مینار کے بغیر جس پردے نو اس دا پردہ کہندے نے اس پردے وچ مولا مہدی رہندے نے اس پردے وچ مولا مہدی رہندے نے